یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ و السلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ نکاح دے متعلق گفتگو ہو رہی سی، اس سلسلے نو جتھے چھڈیا سی، اج دے درس دے اندر حقوق الزوجین یعنی میاں دے بیوی دے اتنے کی حقوق نے، کی حق نے، کہڑے کہڑے حقوق نے، اور بیوی دے میاں دے اتنے کی حقوق نے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، اج اسی اپنے اس معاشرے دے اندر ذرا نظر دوڑائیے تے عام شکایات شوہر نو بیوی دے نال شکایات نے اور بیوی نو شوہر دے نال شکایات نے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، یہی نا اتفاقی جا بجا ایک دوسرے دا گلا آخر کار کم مک جاندہ ہے، یعنی نوبت طلاق تک آ جاندی ہے۔ پر یاد رکھو، خالق کی کائنات مالک ارض السماوات نے قرآن دے اندر ارشاد فرمایا الرجال قوامون علی النساء، یعنی مرد عورتوں دے اتنے قوی نے، زیادہ مرتبے والے نے، بلند مرتبے والے نے۔ جدو اس خالق کی کائنات مالک ارض السماوات نے زیادہ مرتبہ دسیا ہے، تے اگر کوئی کام کرنا چاہے عورت تے اس دے کہن دے نال یا اس دے کہن دے نال یا اس دے کچھ کرن دے نال اس دا مرتبہ کم نہیں ہو سکتا، کیونکہ خالق کی کائنات مالک السماوات نے قرآن دے اندر ارشاد فرمایا۔ اور دوسری آیت کے اندر وعاشروہن بالمعروف، جس کا صاف صاف ہی مطلب ہے کہ عورتوں دے نال اچھی معاشرت کرو، یعنی مردوں نو آکھیا گیا ہے کہ تانوں اسی طاقتور بنایا ہے، قوی بنایا ہے عورتوں دے اوتے، پھر تسی انہاں نال جانوراں والا حساب کتاب نہ کرو کہ اسی قوی ہاں، اسی مضبوط ہاں تے پھر جس طرح ڈنگر رکھے جاندے نے اسی طرح رکھیے، بلکہ اللہ ارشاد فرماتے وعاشروہن بالمعروف، یعنی عورتوں دے نال اچھی معاشرت کرو، اچھا سلوک کرو، انہوں نے اچھا کھان پین جو حقوق نے انہوں نے تسی بھی اچھے طریقے دے نال ادا کرو۔ آج دے درس دے اندر چند احادیث مبارکہ جڑیاں مرد دے متعلق خالق کی کائنات مالک السماوات دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے گلاں کیتیاں۔ مسند حاکم دے اندر ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ روایت کر دیا نے کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ عورتوں دے اتے سب آدمیاں تو زیادہ حق اس دے شوہر دا ہے۔ عورت دے اتے جدو وہ شادی شدہ ہو جاندی ہے سب تو زیادہ حق جیڑا نا اس دے شوہر دا ہے، اور فرمایا مرد دے اتے اس دا حق سب تو زیادہ اس دی ماں دا ہے۔ مرد واسطے اگرچہ وہ شادی شدہ ہے یا کنوارا ہے، اس دے اتے سب تو زیادہ حق جیڑا نا اس دی ماں دا ہے، پھر اس دے باپ دا ہے۔ اللہ تبارک و تعالی دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے یہ دسیا ہے کہ اگر ماں اور باپ دونوں موجود ہونا، حکم جیڑا ہے نا وہ باپ دا زیادہ مننا ہے، کیونکہ عورت ناقص العقل ہوندی ہے، انہوں نہیں پتا کہ میں کس طرح دا مشورہ دین لگی ہے۔ جدو حکم دی واری آوے، یعنی ایک حکم ماں دے ایک حکم باپ دے نا، ادھر حکم جیڑا ہے نا باپ دا مننا ہے۔ جدو خدمت دی واری آنی ہے نا، خدمت ماں دی چوکی کرنی، خدمت ماں دی چوکی کرنی ہے، کیونکہ ماں نے جو تکلیفاں برداشت کیتیاں نے نا، وہ گلی تیری جگہ دے اوتے ستی ہے، تینوں خشک جگہ دے اوتے سلایا ہے، لیکن تو اس کا بدلہ نہیں دے سکتا۔ جدو خدمت دی واری آوے، خدمت ماں دی چوکی کرنی ہے، جدو ماں اور باپ دوویں مشورہ دے رہے ہو نا، مشورہ باپ دا مننا ہے، مشورہ باپ دا مننا ہے۔ لہٰذا اتنے گل آئی ہے میں تاں کیتی ہے، حضور نے ارشاد فرمایا کہ عورت دے اوتے جدو شادی شدہ ہوئے سب تو زیادہ حق اس دے شوہر دا ہے، اور مرد جدو شادی شدہ ہوئے یا کنوارا ہوئے جس حالت دے اندر مرضی ہوئے اس تو سب تو زیادہ اس دے اوتے حق اس دی ماں دا ہے۔ نسائی دے اندر حضرت ابو ہریرہ اور امام احمد مسند امام احمد کے اندر حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ اور حاکم کے اندر حضرت بریدہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ آقا علیہ السلام نے ارشاد فرمایا اگر میں کسی شخص نو کسی مخلوق واسطے سجدہ کرن دا حکم دیندا تے عورت نو حکم دیندا کہ اپنے شوہر نو سجدہ کرے۔ اگر اجازت ہوندی کسی عورت نو کسی چیز شخص نو اجازت ہوندی کہ تو سجدہ کر، کہ حضور فرماتے ہیں کہ میں عورت نو حکم دیندا کہ وہ اپنے شوہر نو سجدہ کرے، یعنی اس خالق کی کائنات مالک السماوات دے پیارے حبیب نے شوہر دے حقوق دسے نے۔
مسند امام احمد ابن ماجہ ابن حبان کے اندر حضرت عبداللہ بن ابی اوفا رضی اللہ تعالی روایت کر دینے فرماندے نے کہ نبی اکرم تاجداری انبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اگر میں کسی نو حکم کردا کہ غیر خدا واسطے سجدہ کرے تو حکم دیندا کہ عورت اپنے شوہر نو سجدہ کرے، قسم ہے اس دی جس سے قبضے قدرت دے اندر میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی جان ہے، عورت اپنے پروردگار دا حق ادا نہیں کرے گی جدو تک شوہر دے کل حق ادا نہ کرے۔ یعنی شوہر نو ناراض کر کے اگر اللہ دا حق بھی ادا کرے گی تو اس دا حق ادا نہیں ہوئے گا۔ شوہر دا حق ادا کیتے بغیر اللہ دا حق ادا کرے گی تو حضور فرماندے نے اس دا حق بھی ادا نہیں ہوئے گا جدو تک شوہر دا حق ادا نہ ہو جائے۔ اس نے امام احمد کے اندر حضرت انس بن مالک رضی اللہ عنہ روایت کرتے ہیں فرماتے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اگر انسان دا یعنی آدمی دا انسان واسطے سجدہ کرنا درست ہوندا تے میں عورت نو حکم دیندا کہ اپنے شوہر نو سجدہ کرے کہ اس دے ذمہ دے اندر بہت بڑا حق ہے، فرمایا قسم ہے اس دی جس دے قبضے قدرت دے اندر میری جان ہے، اگر قدم تو لے کے سر تک شوہر دے تمام جسم دے اندر زخم ہوئے جس دے وچوں پیپ جاری ہوئے، فرمایا عورت انہوں چٹ لوے پی جاوے تے فرمایا پھر بھی شوہر دا حق ادا نہیں کر سکتی، پھر بھی شوہر دا حق ادا نہیں کر سکتی۔ صحیحین دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے روایت کرتے ہیں فرماتے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ شوہر نے عورت نو بلایا، اس نے انکار کر دیتا اور غصے دے اندر اس نے رات گزاری تے صبح تک اس عورت دے اتے فرشتے لعنت بھیجدے رہندے نے، اور دوسری روایت دے اندر ہے کہ جدوں تک شوہر اس دے نال راضی نہیں ہوندا اللہ اس عورت دے اتے ناراض رہندا ہے۔ جدوں تک شوہر دے نال صلح نہیں کر لیندی، شوہر نو منا نہیں لیندی، راضی نہیں کر لیندی، انی دیر تک خالق کی کائنات مالک ارض و سماوات ناراض رہندا ہے۔ مسند امام احمد ترمذی اور ابن ماجہ دے اندر حضرت معاذ رضی اللہ عنہ روایت کرتے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جدو عورت اپنے شوہر نو دنیا دے اندر کوئی تکلیف دیندی ہے، ایذا دیندی ہے، پریشان کردی ہے تے حور عین جڑی جنت دے اندر اس مرد نو حورا ملدیاں نے اور اتھوں بہ کے کہندیاں نے کہ خدا تینوں قتل کرے، اینو تکلیف نہ دے، اے تیرے کول مہمان ہے، ان قریب تیرے کول جدا ہو کے اے ساڈے کول آ جائے، ان قریب تیرے کو جدا ہو کے تیرے نال ان کی کوئی زندگی نہیں ہے، کی پتا کل ہے 4 دن 7 دن فالیا تسی آپس دے اندر جھگڑا نہ کرو، اینو تکلیفاں نہ دے، اینو ایذا نہ دے، اینو پریشان نہ کر، این تیرے کو جدا ہو جانے کچھ دیر تک، فالیا اچھے طریقے دے نال زندگی گزار۔ عبرانی دے اندر حضرت معاذ رضی اللہ عنہ روایت کرتے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ عورت ایمان دا مزہ نہیں پائے گی جدوں تک حق کے شوہر ادا نہیں کرے، یعنی انہوں ایمان دی چاشنی بھی نصیب نہیں ہونی جدوں تک شوہر دے حق جڑے نے نا او پورے نہیں۔ عبرانی دے اندر حضرت میمونہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دیا نے فرمایا کہ جو عورت خدا دی اطاعت کرے اور شوہر دا حق ادا نہ کرے اور انہوں نیک کام دی یاد دلائے اور اپنی عصمت اور اس دے مال دے اندر خیانت نہ کرے، فرمایا اس دے اور شہیداں دے درمیان جنت دے اندر صرف ایک درجے دا فرق ہو۔ ایسی عورت جڑی اپنی عزت دی بھی حفاظت کرے، اپنے شوہر دا آکھیا بھی مننے، یعنی بستر دی بھی حفاظت کرے، شوہر دی عزت بھی کرے، شوہر دے حقوق دا بھی خیال رکھے، حضور فرماندے نے جنت دے اندر جڑا شہیداں دا مقام ہوئے گا نا اس دے نال نال اس دا مقام ہوگا۔ خالق کی کائنات مالک ارض و سماوات دا کتنا احسان ہے، اور فرمایا اگر اس دا شوہر نیک ہویا با ایمان جنت دے اندر گیا تے اس دی بیوی ہوے گی، جے اگر شوہر بدکار سی لیکن وہ خدمت کرتی رہ گئی اپنی، انہیں خدمت دے اندر کوئی کم نہیں، وہ جہنم دے اندر چلا گیا تے پھر اس عورت دا نکاح کسی شہید دے نال کر دیتا جائے گا، جنت دے اندر کسی شہید دے نال کر دیتا جائے گا۔ ابو داؤد دے اندر حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہ روایت کرتے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ شوہر دا حق عورت دے ہوتے ہے کہ اپنے نفس نو اس دے کولو نہ روکے سوائے فرض دے کہ کسی دن بغیر اس دی اجازت دے روزہ نہ رکھے، اگر ایسا کیتا یعنی بغیر اجازت نفلی روزہ رکھ لیا تے گناہگار ہوئی، فرماندے نے اگر اس دی اجازت نہ لوے تے پھر کوئی ممانعت نہیں ہے۔ یعنی شریعت دے اندر اے بھی ہے
کہ عورت اپنے جڑی نفلی عبادت ہے وہ بھی شوہر دی اجازت تو بغیر نہ کرے. یعنی نفلی روزہ ہو گیا کہ ہفتہ ہفتہ نفلی روزہ رکھنا ہے. حضور ارشاد فرما رہے ہیں کہ اگر اس طرح کے معاملات نے تو پھر شوہر کو اجازت لازمی ہے. اگر فرض ادا کرنے نے تو اس کے اندر شوہر کو اجازت لین دی ضرورت نہیں ہے کہ اس خالق کی کائنات مالک ارض و سماوات نے ہی فرض کیتے نے. اسی طرح اگر پوری رات جاگ کے نفلی نماز پڑھنی ہے تو فقہائے کرام یہی فرماتے ہیں, حضور بھی یہی فرما رہے ہیں, مرد واسطے بھی یہی حکم ہے, عورت واسطے بھی یہی حکم ہے کہ ایک دوسرے دے حقوق دا خاص خیال رکھیا جائے. ابو نعیم نے اندر حضرت انس بن مالک رضی اللہ عنہ روایت کرتے ہیں کہ آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ عورت جدو پنج نمازاں پڑھے اور ماہ رمضان دے روزے رکھے اور اپنی عفات دی یعنی عزت دی محافظت کرے اور شوہر دی اطاعت کرے تو فرمایا جنت دے جس دروازے تو چاہے داخل ہو جائے. دنیا دے اندر رہندے ہویاں پنج نمازاں پڑھے, جدو رمضان مبارک دا ببرکت مہینہ آوے فرضی روزے رکھے, اپنی عزت دی حفاظت کرے, شوہر دی نافرمانی نہ کرے. فرماتے ہیں قیامت دے دن وہ اس حالت دی اندر جاوے کہ اللہ ارشاد فرمائے گا کہ جنت دے سارے دروازے تیرے واسطے کھلے نے جس دروازے تو تیرا جی چاہتا ہے جنت دے اندر داخل. پیارے دوستو, نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام ترمذی شریف دے اندر ام المومنین ام سلمہ رضی اللہ عنہ روایت کر دیا نے کہ آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ جو عورت اس حال دے اندر فوت ہوئی کہ شوہر راضی سی تو فرمایا جنت دے اندر داخل ہو گئی, اور اس حال دے اندر اس دنیا فانی نو چھڈیا کہ اس دا شوہر اس تے اتے ناراض سی. نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام تے اس دا ٹھکانہ جنت نہیں. آقا علیہ السلام دے غلام یہ وہ حقوق نے جڑے عورت دے ذمے نے. تانوں سارے نو دسن دا یہی مقصد ہے کہ اسی سانو اے اس چیز دا بڑا گلا رہندا ہے کہ ساڈی نو ساڈے آکھیا نہیں مندی, ساڈی بیوی ساڈی آکھیا نہیں مندی. آقا علیہ السلام دے غلامو ساڈیاں بھی کچھ بیٹیاں نے جڑی کسے دیاں نوہاں نے کسے دیاں بیویاں نے. سانو چاہیے کہ اسی اپنی اولاد نو تے کم از کم اس کی تربیت کر کے دوسرے دے گھر دے اندر توریے تاکہ اوتھے پہنچے اور اپنی زندگی نو جنت بنائے بلکہ جہنم نہ بنائے. یہ اسی مسائل جا کے اسی اگر خود بچیاں دے نال شیئر نہیں کر سکتے اپنی کردی نو دسنا ہے. یہ حدیث مبارکہ سنانیاں نے کہ حضور نے اسی طرح ارشاد فرمایا کہ اگر اس طرح شوہر دے حقوق دا خیال رکھو گی تو یہ انعام لبے گا, اگر نہیں رکھو گی تو پھر اسی طرح دے وعدہ نے تاکہ وہ اپنی بچیاں نو جدو کرو توڑے اے نہ کہ نہ سس دا آکھیا مننا ہے تے نہ گھر والے دا آکھیا مننا ہے نہ سسر دا آکھیا مننا ہے, کسے دے آکھیا نہیں مننا. خبردار اگر انہوں نے کی گل کیتی تو تو چپ کر کے روس کے کرتے رہنے. اس طرح دی انہوں نے لیکچر دے کے اس طرح دی تربیت کر کے دوسرے کار کے اندر نہیں توڑنا بلکہ حضور دا فرمان سنا کے توڑنا ہے. انہوں پتہ ہوئے کہ میں جس گھر کے اندر گئی ہوں میرا سسر نہیں بلکہ میرا باپ ہے, میری سس نہیں بلکہ اے میری ماں ہے, اے میرا شوہر ہے اور میرا سب کچھ ایک ہی ہے, اور جیرے دیور نے اے میرے سگے بھائی دی طرح نے. دعا ہے اللہ تبارک و تعالی عمل دی توفیق عطا فرمائے. انشاءاللہ کل دے درس دے اندر جڑے شوہر دے ذمے بیوی دے حقوق ہیں انہاں دے اوتے گفتگو ہوے گی. وما علینا الا البلاغ.